اج بھائی نعیم دے ختم دی آنے والو بابا جی ذرا جملہ سن جایا آجے اے جڑی وجدان ویڈیو پہ بن رہی ہے اے تساں سن کے نہیں چلے جانا اے ہزاروں دی تعداد اے لکھاں دی تعداد دی اندر اے لوکاں نے سننی ہے ایک بھی بندہ رائے راست سی آ گیا اے تیاڈے انتظام دا مل پہ جائے گا بابا جی عبدالرزاق صاحب اے تیاڈے بچے دے سالے ثواب دی محفل اے تیاڈے بچے دی قبر دیاں گڑیاں اے منزل دیاں گڑیاں اے بہتر ہو جانیاں نے اے فقیر دی گفتگو سن کے ایک بھی بندہ رائے راستی آ گیا رب کعبہ دی قسم اے تیاڈا انتظام و انتہمام کرنا اے رائے گاہ نہیں جاوے گا اے دی جزا مل جانی ہے اے دا اجر مل جانا ہے آ پھر بابا جی ذرا جملے سن جائیں اج بھائی نعیم دے ویر بھی آ کے بیٹھے نے او دی سونی محفل سجائی جے آؤ پھر اج پیغام سن جایا جے علی اج دی اے پکیزہ بسلسلہ بابا جی عبدالرزاق انہاں دے صاحبزادہ بھائی نعیم مرحوم دے سال ثواب دے اندر محفل پاک دا انعقاد دے جس دے اندر منو احکر نو حاضری دا شرف حاصل ہو رہی ہے اللہ کریم دی بارکت دے اندر دعا ہے کہ خالق کائنات ساڑھے سارن دا کٹھا ہونا بیٹھنا اس ذکر خیر دی محفل نو سجانا اللہ بھائی نعیم مرحوم اس دی کامل بخشش عطا فرمائے بلا تمہید بلا تخیر گفتگو دا غازے ایک تو دو باتاں آپ احباب دے سامنے رکھ کے اجازت نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں منو اج جڑا حکم ہویا ہے اس دے مطابق ایک دو باتاں آپ احباب دے سامنے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمانے رشانے میرے تہاڈے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا اے لوگو والدین دے نال محبت کریا جے والدین بڑی عظیم ہستی نے انہاں دے نال محبت کرنی ہے پیار کرنا ہے تے آج میں گل سنانی ہے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار دی امی جان دے نال حضور نو کیسی محبت سی کیسا پیار سی کیسی وفا سی کہ کائنات دے والی مدینے دے تاجدار حبیب کبریا میرے تے تہاڈے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپنی امی جان نال ایسی وفا کر دینے ایسی محبت کر دینے لوگو مدینے دے تاجدار حبیب کبریا حضور تاجدار ایک مصطفیٰ ایک وقت تے ایک ویلا آیا میرے تے تہاڈے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپنی امی جان دے نال چل دے مکہ تو مدینے آئے مدینے آ کے اپنے بابا جان دے روزے مبارک تے قبر تے سلام کیتا سلام کر کے واپسی مکے دے سفر دا آغاز ہویا میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار حضور جس وقت پہاڑی دی چوٹی تے مقام تے آئی میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار دی امی دی طبیعت ناساز ہو گئی اپوہ دا مقام ہے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی امی نو بخار ہو گیا مدینے دے تاجدار مصطفیٰ حضور اپنی امی جان دے نال وفا کر دے جا رہے نے محبت کر دے جا رہے نے صلہ رحمی دی گفتگو کر دے جا رہے نے آؤ مسلمان سنیا جے کہ میرے مصطفیٰ نے اپنی امی نال کیسیاں وفاواں اور کیسیاں محبتاں کیتیاں 6 سال دی میرے کریم دی عمر ہے باپ دا پہلے ہی انتقال ہو چکی ہے میرے مصطفیٰ دی ولادت تو پہلے اج جس وقت میرے تے تیرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار دی امی جان دا آخری ویلا قریب آ گیا حضور اپنی امی جان دی سار مبارک اپنی گودی دے اندر رکھیا تے اپنی ماں دے نال گفتگو کر دے جا رہے نے میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار دی امی مصطفیٰ نال گلاں کر دیا جا رہی ہیں اور کہہ رہی ہیں اے بیٹا محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم پتر اج میرا آخری ویلا آگئی ہے میرے حبیب 6 ماہ دی 6 سال دی آپ دی عمر مبارک اور اج ننے ہونٹھاں دے نال اپنی ماں نال گفتگو کر دے جا رہے نے
تھوڑا جا ویلا تے وقت گزریا میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار آپ دی امی جان نے حضرت ام ایمن نو بلا کے کہنے لگیاں ام ایمن میرے محمد دا خیال رکھی جدو ماپے سے دنیا تو چلے جاندے نے پھر اولاد رون دیئے پھر اولاد تڑپ دیئے تے میرے کریم دی عمر مبارک بڑی تھوڑی عمر ہے میرے محمد دا خیال رکھنا ہی جے تسی سبحان اللہ نال اجازت دو میں ذرا منظر کشی بیان کرا میرے مصطفیٰ نے اپنی ماں نال کنج دیاں وفاواں کیتیاں گاج کے بولو سبحان اللہ آ مسلمان بھائی ذرا توجہ کریا جے اج ماپیاں دی شان سنیا جے رب کائنات نے والدین نو کیسیاں شاناں عطا کیتیاں نے والدین نو کیسا مقام عطا کیتا وے میرے سونے نبی مدینے دے تاجدار حبیب کبریا دی امی دا آخری ویلا آ گیا اوے لوکو اج سفر دیاں گڑیاں شروع ہو گئیاں نے میرے مصطفیٰ چل دے حضور مدینے تو مکے آ گئے نے جس وقت مکے دے مقام اور مکے دے سفر دے دوران ایک ابوا دا مقام آیا میرے مصطفیٰ دی امی جان دی طبیعت ناساز ہو گئی ہے تاریخ دی کتب دے اندر مل دے حضور دی امی نو بخار ہو گیا اجی حضور دی امی جان دا آخری ویلا قریب آ گیا میرے مصطفیٰ دی امی جان اج اپنے بیٹے محمد نال پیار پیاں کر دیاں نے اج مصطفیٰ نال محبت پیاں کر دیاں نے نالی آواز دیتی امی ایمن ذرا قریب آ جا حضرت امی ایمن قریب آ گئیاں نے میرے مصطفیٰ دی امی جان بولیاں بول کے کہنیاں امی ایمن میرے محمد دا خیال رکھنا ہی میرے پتر دا خیال رکھنا ہی میرے مصطفیٰ دا خیال رکھنا ہی جدو ماں پہ اس دنیا تو چلے جاندے نے جدو والدین دا سایہ اس دھرتی تو چلے جاندہ میں پھر پتہ لگدا ہے اس جگ چ کنج وقت گزارنے اس جگ چ کنج ویلا گزارنے آیا جو والدین دی شان سن جایا جے اے ماپیاں دی شان سن جایا جے اے جدو والدین دی ہستی اس دنیا تو چلے جاندی ہے رب کعبہ دی قسم جس وقت والدین اس دنیا تو چلے جاون پھر پتہ لگدا ہے ایتھے کنج وقت گزارنے آج بھائی نعیم دے ختم تے آنے والو آج جناب آلو اے سال ثواب دی محفل چی آنے والو اے ذرا جملہ سن کے تڑپ جاؤ گے جس وقت میرے مصطفیٰ دی امی حضرت آمینہ دا آخری ویلا آیا حضرت آمینہ کہنیاں امی ایمن میرے محمد دا خیال رکھنا ہی میرے کملی والے دا خیال رکھنا ہی جدو دنیا والے ہو ماں پہ اس دنیا تو چلے جاندے نے رب کعبہ دی قسم کوئی پوچھ دا کوئی نہیں جاگتے کوئی سنبھال دا کوئی نہیں آیا جو سن جائیں میرے مصطفیٰ دی امی دا آخری ویلا قریب آگیا وے حضرت آمینہ نے میرے مصطفیٰ نو قریب بلایا بلا کے سینے لایا ہے ہن سینے لا کے میرے کملی والے دی کتے پیشانی نو بوسا پیاں دے دیاں نے کتے رخسار نو پیاں چم دیاں نے نالے کہندیاں امی ایمن اے میرا پتر محمد اے دے نال وفاواں کرنیاں نہیں اے دے نال پیار کرنا ہی آ مسلمان پھر ماں تے ماں ہی ہوندی ہے میرے نبی قریب آ گئے نے آ کے کہندے نے امی جی نہ جایا جے امی نہ جایا جے اے لوکو میرے مصطفیٰ دی امی اج حضور نال پیار پیاں کر دیاں نے کملی والے نال محبت پیاں کر دیاں نے اج بھائی نعیم دے سالے ثواب دی محفل تے آن والیو ذرا جملے سن جایا جے اے جدوں وقت گزریا تے جدوں ویلا گزریا میری جناب آلو حضرت امی آمینہ دا وقت قریب آ گیا حضرت آمینہ فرماندیاں امی ایمن میں اس دنیا تو چلے جاواں گی میں اس دھرتی تو چلے جاواں گی جڑا آیا انہیں چلے جانے جڑا آیا انہیں چلے جانے لیکن امی ایمن سن لے میں مر کے بھی نہیں مرنا میں پتر ہی ایسا چھڑ کے جا رہی ہوں جڑا جگ دا بھی حبیب ہے رب دا بھی حبیب ہے میں قبر سے چلے جاواں گی ہن جتھے جتھے لوکاں نے میرے محمد دا ذکر کرنا ہے اوتھے او دی اماں آمینہ دا بھی ذکر کرنا ہے
فرمایا میں مر کے بھی نہیں مرنا، جتھے جتھے میرے محمد عربی دا ذکر ہونا ہے اوتھے او دی اماں آمینہ دا بھی ذکر ہونا ہے۔ میرے مصطفیٰ مدینے دے تاجدار حضور دی اماں دا وصال ہویا، حضرت جی میرے مصطفیٰ ننے ننے ہتھاں دے نال اپنی اماں جان دے قبر مبارک دے پتھر لگائے، حضرت آمینہ دا وصال ہو گیا۔ لوگو اے میرے مصطفیٰ دی امی جان جس وقت اس دنیا تو گئیاں، حضرت ام ایمن کہندیاں جس وقت میری سواری مکے نو چلی، میرا مصطفیٰ سواری تے سوار ہویا تے حضور میرے نال جمٹ کے بیٹھ کے، حضرت ام ایمن فرماندیاں میں بیکھیا، میں کملی والے وال تکیا تے میرا مصطفیٰ اے انج پڑت پڑت کے نظر اٹھا کے امی دی قبر پلویا ویند ہے۔ لوگو ماں تے ماں ہی ہوندی ہے۔ میرے تیرے نبی مصطفیٰ مدینے دے تاجدار نے فرمایا لوگو جے چاندی ہو کہ رب بھی راضی ہو جائے، رب دا حبیب بھی راضی ہو جائے، پھر سن لو اپنے والدین نو راضی کر لیا جے، جی دا والدین جی دے راضی ہو گیا رب دا خدا بھی راضی ہو جاندہ ہے، رب دا مصطفیٰ بھی راضی ہو۔ اگلی گل سنو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اے حضور دی امی جان دا وصال مبارک تے حضور مدینے دے تاجدار آپ دے نواسیاں دی امی جان دا جدو آخری ویلا آیا، اج سنی والدین دی شان، ماپیاں دی شان سنی آجی۔ اتیاڈے کلو میں خطاب کر کے دس کا پہنچنے ٹائم بالکل شاٹے بڑی جلدی دے نال اپنی گفتگو تاڑے دل دے اندر اتارنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ زہرا آپ دا وصال دا وقت قریب آیا، مولا علی حیدر قرار نو بلا لیا، کہندے علی میں اج آپ دے نال کوئی گزارش کرنی چاہنی ہاں۔ علی پاک کہنے لگے جی زہرا بولو، کہنے لگے جدا امام حسن امام حسین بھیجو اپنے نانا جان دے روزے تے سلام کر کے آن۔ حضرت جی ذرا جملے سن کے تڑپ جاؤ گے، امام حسن امام حسین نانا جان دے روزے دی طرف جا رہے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک بیٹی بولیاں بول کے کہنے لگیاں علی اج میں 4 وصیت تہاڈی بارگاہ وچ کرنا چاہنی ہاں۔ علی پاک کہنے لگے زہرا بولو، کہنے لگے علی 6 ماہ ہو گئے نے مصطفیٰ دے وصال نو، دن بھی حضور نو یاد کرنی ہاں، رات بھی حضور نو یاد کرنی ہاں۔ علی رات مصطفیٰ نے کرم فرمایا، حضور میری خواب دے اندر تشریف لے کے آگئے، مدینے دے تاجدار میری خواب دے اندر آگئے، میرے کریم نے آ کے کرم فرمایا، علی میرے بابا جان میری خواب چاہ کے کہنے لگے تے میں مصطفیٰ دے نال گفتگو کر رہی ہوں تے میں کہہ رہی ہوں بابا ہر چیز بھی جدائی برداشت کر سکنی ہوں، لیکن بابا میں تہاڈی جدائی برداشت نہیں کر سکتی، سونیا یا تسی میرے کو آ جاؤ یا منو اپنے کو بلا لو۔ میرے مصطفیٰ نے کرم فرمایا، حضور فرماندے نے زہرا بیٹی اج شام دی افطاری اسی کٹھے بہ کے کریں گے۔ علی میرے بابا جان نے منو حکم عطا فرما دیتا ہے، علی میرا وصال ہو جائے گا، علی میں 4 وصیت تہاڈی بارگاہ وچ کرنا چاہنی ہاں، علی جے انہاں دے اوتے تسی میری گزارشات نو مان لو گے تے بڑا احسان ہوئے گا۔ آ مسلمان امام حسن تے امام حسین دوڑ دے نانا جان دے روزے دی طرف جا رہے نے، یہ تہاڈا ذوق ہے تے پھر گل مکمل کر لئیے، ذرا ڈٹ کے بولو نا سبحان اللہ، ذرا بولو گج کے بولو سبحان اللہ۔ آ مسلمان بھائی ذرا جملے سنی، آج جملے سن کے تڑپ جائیں گا میرے مصطفیٰ مدینے دے تاجدار حضور کائنات دے والی دا یا آخری ویلا یا گیا، حضور دا وصال مبارک ہو گیا، کائنات والو میرے نبی دا جدو وصال ہویا، حضور دے صحابہ گلیاں چکر لان دینے، ایک دوجے نو کہندے نے یارا جے میرا سونا ماہی کیتے ویکھیے میرے سونے نو میرا پیغام دیویں۔ حضرت بلال حبشی کدی سجے جان دینے کدی کھبے جان دینے، نالے مدینے چوازاں دے دے کے کہندے نے مدینے والیو میرا سونا محبوب کیتے ویکھیا جے، میرا کملی والا کیتے ویکھیا جے۔ جس وقت میرے نبی دا وصال ہویا اے تے صحابہ دا کی داویں، اے تے صحابہ دی محبت ہے، آ میں مصطفیٰ دی بیٹی دی محبت سناواں۔ 6 ماہ میرے نبی پاک دے وصال نو ہو گئے، اج دن تے رات نبی پاک دی بیٹی سیدہ طیبہ
طاہرہ عابدہ رازیہ سیدہ طیبہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دینے بھی بابا جان نو یاد کر دیاں نے آپ رات بھی بابا جان نو یاد کر دیاں نے آپ مسلمان ذرا جملے سن جائیں آجے جس وقت نبی پاک دی بیٹی آپ دا آخری ویلا قریب آیا مولا علی حیدر قرار آگے نبی پاک دے دماد آگے نبی پاک دی بیٹی بولیاں بول کے کہنیاں نے علی اج 4 وصیتاں کرنا چاہنی ہوں علی پاک بولے کہندے نے زہرا بولو ہن جڑی پہلی وصیت کی تھی ذرا جملہ سن کے تڑپ جاؤ گے کہندے نے علی میں تہاڈے نال زندگی گزاری میں تہاڈی زوجہ رہ کے زندگی گزاری علی جی اگر تساں منوں کتے آواز دتی ہوے میں جناب اعلی سن نہ سکی ہوواں علی جی اج میں معذرت کراں گی اج میں معافی منگاں گی علی پاک کہندے نے زہرا ایک گل نہ کرو زہرا میں تہاڈے تے راضی ہاں تساں بڑیاں وفاواں کیتیاں تساں بڑیاں محبتاں کیتیاں آپ مسلمانوں ہن دوجی وصیت سنیاں جے کہندیاں نے علی جس وقت میں آپ نال زندگی گزاری علی میرے حسن دا خیال رکھیا جے میرے حسین دا خیال رکھیا جے میری زینب دا خیال رکھیا جے میری کلثوم دا خیال رکھیا جے جدوں والدین اس دھرتی تو چلے جاندے نے جدوں والدین اس دنیا تو چلے جاندے نے پھر پتہ لگدا اے ایتھے جگ چ کنج وقت گزارنے تے میاں صاحب نے دی انج ترجمانی فرمائی آپ فرماندے نے باپ مرے تے سارے ننگا ہووے ہاں ہاں بابا ذرا جملے سن جائیں ذرا جملے سن کے تڑپ جاؤ گے میاں صاحب نے بھی انج ترجمانی فرمائی آپ فرماندے نے باپ مرے تے سارے ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی اوے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوا بابا جی جس وقت دوسری وصیت کی تھی کہندے نے علی میری اولاد دا خیال رکھے آجے میرے حسن دا خیال رکھے آجے میرے حسین دا خیال رکھے آجے میری زینب دا خیال رکھے آجے کلثوم دا خیال رکھے آجے علی جدوں ماں دنیا تو چلے جان دیئے پھر اولاداں روندیاں نے پھر ماں نظری نہیں آؤندی علی میں اج حسن میں غسل دے دیتے اج حسین میں غسل دے دیتا علی جی میرے بچیاں دا خیال رکھی آجے مسلمان میں بڑے تھوڑے جے ٹائم دی اندر تینوں گالو سنانا چاہنا ہن جڑی تیسری وصیت اج بھائی نہیں دے ختم دی آنے والو بابا جی ذرا جملہ سن جائے آجے اے جڑی وجدان ویڈیو پہ بن رہی ہے اے تساں سن کے نہیں چلے جانا اے ہزاراں دی تعداد اے لکھاں دی تعداد دی اندر اے لوکاں نے سننی ہے ایک بھی بندہ رائے راست سی آ گیا اے تیاڈے انتظام دا مل پہ جائے گا بابا جی عبدالرزاق صاحب اے تاڑے بچے دے سالے ثواب دی محفل اے تاڑے بچے دی قبر دیاں گڑیاں اے منزل دیاں گڑیاں اے بہتر ہو جانیاں نے اے فقیر دی گفتگو سن کے ایک بھی بندہ رائے راستی آ گیا رب کعبہ دی قسم اے تاڑا انتظام و انتہمام کرنا اے رائے گاہ نہیں جاوے گا اے دی جزا مل جانی ہے اے دا اجر مل جانا ہے پھر بابا جی ذرا جملے سن جائیں آج بھائی نعیم دے ویر بھی آگے بیٹھے نے او دی سونی محفل سجائی جے آؤ پھر آج پیغام سن جائے آجے علی پاک دی بیٹی علی پاک نال وفا کرنے والو علی پاک دی بیوی بولیاں نبی پاک دی بیٹی بولیاں بول کے کہنیاں نے علی ہن تیجی وصیت ہے وے جس وقت میں اس دنیا تو چلے جاواں علی میرا جنازہ راتی لے کے جائے آجے میرا جنازہ دن دے ٹائم نہ کھڑی آجے اور لوگوں
نبی پاک دی بیٹی بولیاں بول کے کہنے نہیں علی میں ساری زندگی پردے چ گزاری میں ساری زندگی حیا چ گزاری زہرا یہ چاہتی ہے میرے جنازے تے کسے غیر محرم دی نظر نہ پوے جس وقت چوتھی وصیت کی تھی کہنے نہیں علی میں تاڈے نال ویلا گزاری میں تاڈے نال وقت گزاری علی مینوں بھولیا نہ جے کدی کدی میری قبر تے آ جائے کدی کدی میری قبر تے آ جائے اپنی بیوی سمجھ کے نہیں اپنے بچیاں دی ماں سمجھ کے آ جائے اے مسلمانوں اینا جیا وقت گزریا اینا سارا ویلا گزریا اج سنی مافیاں دی شان اج سنیا جی عظمت والدین امام حسن دور دے امام حسین دور دے آگے ہن آوازاں کی دے رہے نے امی جی نہ جایا جے امی جی نہ جایا جے امام حسن آگے امام حسین آگے علی پاک بولے کہندے نے پترو اج نانے دے روزے تے نہیں گئے نانا جان دے روزے دے اج تسی سلام کیوں نہیں کر کے آئے امام حسن بولے بول کے کہندے نے بابا جس وقت نانا جان دے روزے دے اسی قریب گئے اگو دو سونیاں جیاں صورتاں والا دو سونیاں جیاں صورتاں والا ایک دا نام ابراہیم ہے ایک دا نام اسماعیل السلام ہے اور دو ہستیاں آ گئیاں نے آ کے کہندیاں بچیو جاؤ اج ماں پہ جاندی جے اج ماں نو مل لو امام حسن آ گئے نے امام حسین آ گئے نے آ کے امی جان دے قدماں دے انج بوسا دے رہے نے نالے کہہ رہے ہیں امی اج نہ چھڑ کے جایا جے اج نہ چھڑ کے جایا جے زہرا پاک امام حسن نال پیار زہرا پاک امام حسین نال پیار اور لوگوں جدو والدین اس دنیا تو چلے جاون پھر احساس ہو جاندا جے پھر پتہ چل جاندا جے بس آخر جملہ ذرا جملہ سن جائیں بابا میری تقریر ختم ہو گئی میرا سفر بڑا طویل میں جا کے نبی دے غلامہ دی زیارت کرنی ہے ذرا آخر جملہ سن جائیں نبی پاک دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ امام حسن نال پیار امام حسین نال پیار اج امام حسن نال پیار پیاں کر دیاں نے کہندیاں بیٹا حسن اپنے ویر حسین دا خیال رکھنا اپنے ویر حسین دا خیال رکھنا اپنے ویر حسین نال محبت کرنی ہو انہیں کربلا دے میدان دے اندر ایدی آل نے شہید ہو جانے ایدی آل نے قربان ہو جانے اپنے ویر حسین نال پیار کرنا اس حسین کربلا دے میدان دے اندر اس نانے دے دین اسلام دی خاطر نانے دے دین اسلام دی وفا دی خاطر اپنی ہر چیز قربان کر دینی ہے اپنی ہر چیز قربان کر دینی ہے امام حسین کربلا دے میدان دے اندر شہید ہو جاون گے میری زینب دا بھی خیال کرنا میری ام کلثوم دا بھی خیال کرنا امام حسن نال وصیت ہو رہی نے امی جان دا یا آخری پیغام دیتا آ مسلمانہ جس وقت نبی پاک دی بیٹی سیدہ دا وصال ہویا امام حسن بھی روندے پہ امام حسین بھی روندے پہ اج ماں اس دنیا تو چلے گئی اج ماں دا سایہ جہاں تو اٹھ گیا اج ماں اس دھرتی تو چلے گئی ہے امام حسن روندے پہ امام حسین روندے پہ نے اور مسلمانہ جدو والدین اس دھرتی تو چلے جاون اس جہاں تو چلے جاون ایمین میاں صاحب نے ترجمانی کی دی آپ فرماتے نے ماں مرے تے ماں پہ مک دے اوے سجنوں ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرنے کنڈ خواہ علی تے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوانی اے والدین عظیم مسین حضرت جی بھائی نعیم دے
ختم پاک تے آنے والو یہ جملہ اپنے دل چ اتار لے آج یہ جملہ سینے چ لے جائے آج اگر یہ جملہ کام آ گیا رب کعبہ دی قسم تو دنیا دو تے رہ کے والدین نال وفا کر دیں رب کعبہ دی قسم ہے تو دنیا دو تے رہ کے والدین نال وفا کر کے جائیں گا سائیں بھی راضی ہو جان کے قبر چ جائیں گا تیری قبر دیاں گڑیاں بھی بہتر ہو جائیں بھائی نہیں دے